Punjab Council of the Arts Gujranwala Division دے زیرِ سایہ چھتر چھاویں مشاعرہ ہو رہیا اے، جیہدی صدارت ملکِ پاکستان دے وڈے شاعر جان کشمیری صاحب کر رہے نیں۔ ساڈے خاص پروہنے کراچی توں آئے جاوید اقبال جاوید صاحب۔ میں اوہناں دے نظر اک شعر کراں گا کہ دیس پنجاب دی گل کراں گا، دیس پنجاب دی گل کراں گا، کھڑے گلاب دی گل کراں گا، پیار محبت امن دا بندہ، پیار محبت امن دا بندہ، قلم کتاب دی گل کراں گا۔ تہاڈے سب دیاں تاڑیاں دے وچ جاوید اقبال جاوید صاحب۔ کوڑے جگ دے رشتے ناتے، کوڑیاں نیں سب گلاں۔ کوڑے جگ دے رشتے ناتے، کوڑیاں نیں سب گلاں۔ حق دی راہ تے ٹر تے پواں، نال کیہندے میں چلاں۔ حق دی راہ تے ٹر تے پواں، نال کیہندے میں چلاں۔ اور غزل پیش کرنا۔ جیہڑے ویہڑے رکھ نہیں کوئی، جیہڑے ویہڑے رکھ نہیں کوئی، ایس توں ودھ کے دکھ نہیں کوئی۔ جیہڑے ویہڑے رکھ نہیں کوئی، ایس توں ودھ کے دکھ نہیں کوئی۔ اور ماں جس پت تے راضی ہووے، ماں جس پت تے راضی ہووے، اوہنوں جگ تے بھکھ نہیں کوئی۔ ماں جس پت تے راضی ہووے، اوہنوں جگ تے بھکھ نہیں کوئی۔ اور مریاں باجھ نہیں جنت لبھدی، مریاں باجھ نہیں جنت لبھدی، دنیا ماں دی ککھ نہیں کوئی، دنیا ماں دی ککھ نہیں کوئی۔ اور توں ایں سجنا پھلاں ورگا، توں ایں سجنا پھلاں ورگا، تیتھوں سوہنا مکھ نہیں کوئی۔ آداب، آداب۔ توں ایں سجنا پھلاں ورگا، تیتھوں سوہنا مکھ نہیں کوئی۔ اور یار ملے جاوید جے سچا، یار ملے جاوید جے سچا، ایس توں ودھ کے سکھ نہیں کوئی۔ یار ملے جاوید جے سچا، ایس توں ودھ کے سکھ نہیں کوئی۔ جیہڑے ویہڑے رکھ نہیں کوئی، ایس توں ودھ کے دکھ نہیں کوئی۔ تہاڈی سماعتاں دا بہت شکریہ۔